جی جی میرے حضور قبلہ نصیر ملت کی آخدے پہنے اللہ اکبر واہ قسمت جدے ساری اتے تمو یکتائی دا تانیا کملی والیا تیرے جیا مقدراں والا تے ماما نے گھٹ جنے کملی آلیا بہو بہو پتر ماما جمین جمنیاں پیان تے جمنیاں راسنا لیکن جیڑا چن اللہ نے سیدہ آمنہ دی گود وچ بھیجے ہے ہی اجیا پتر نہ پہلے کسے ماؤ جمیا نہ قیامت تک جمسی کملی والیا تیرے جیا مقدراں والا ماما نے گھٹ جنے ریس نصیر کی اس دی جڑا ریس نصیر کی اس دی جڑا اے ربو ہی بنیا ٹھنے یارا پتر یعقوب نبی دے پر یوسف ہی کوئی بنے لوگو یارا یارا پتر یعقوب نبی دے پر یوسف ہی کوئی بنے ادھروں سنگی کرنے پہ گیا کہ پھراما تے گل کرنی حضرت میاں صاحب کہندے بھائی بھائیاں دے کد دشمن ہوندے او بھائی بھائیاں دیاں باواں باپ سرے دا تاج محمد تے ماما ماما ٹھڈیاں نعرہ تکبیر نعرہ اللہ انشاءاللہ جی بسم اللہ سبحان اللہ انہاں دوستاں نے بھی کوئی فرمائش جی میں تو حضور نہ خادم سنیو نہ میں کی عرض بیا کرنے گل بھائیاں دی آ گئی ہے ہائے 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 یارہ برا ہے پر یوسف ہی کی آیا جی جی براتا پیو ایک ہی نیا ماما وکھ وکھیاں لیکن براواں پہلے ماریا وقت کھوٹیاں درمہ تو ویچ چھوڑے نہیں اے تکو براو پھر وقت نے پلٹا کھا دانا صدا ویڑا کجے نہیں رانا صدا نہ باغی بلبل بولے صدا نہ باغ بہاراں صدا نہ ماں پیو حرن جوانی صدا نہ صحبت یارا وقت بدلے 35 سال گزرے نا اوہی برا قید پہ گیا کنک لین واسطے مصر وچ گئے اگے چہرے تے نقاب پا کے کرسی یہ وزارت خزانہ تے بھائی بیٹھے ہائے ہائے جساں نکیوں نے ویچے نیا حضرت یوسف پاک بیٹھے وین برا تا ان بھی آئے نا تو یہ بھی برا آیا اے اس تو سبق حاصل کر سو جب نظر ڈالی تکیا بھرا آ گئے نے پیو دے پتر آ گئے نے ہائے ہائے اللہ دے پیغمبر نے کیا یار آن والی او کتھوں آئی او ایک برا بول کے کہنے سنیا کنان وچوں آئے اللہ دے نبی نے کیا یارو کنان وچ تے میرا پیر بھی رہندا ہوئے میرا پیر رہندا ہے ہائے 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 جدو بات پیر دی آئی نا حضرت جناب یوسف نے کیا میرا پیر رہندا ہے پھراواں چوک بھرا بول کے کہندا سونیا تیرے پیر دا نام کی ہے اللہ دے نبی نے کیا میرے پیر دا نام حضرت یعقوب علیہ السلام ہے
انہیں کیا سونیا پھر گل ہی مک گئی ہے، اگر یعقوب تیرا پیرے ساڈا او والد اسی او دے پتراں یار کیڈیاں مقدراں والی او میرے پیر دی اولاد ہو، اے دسو نا میرے پیر دا حال کی ہے؟ اکھے اجتے بابا ٹھیک ہے پر روندا پویں، اکھے کیوں روندا ہے؟ اکھے جناب نکیا ہونیاں ایک بھرا بچھڑ گیا ہے، پگیاڑ کھا گیا وے، بابا دی جدائی وچ بہوں روندا وے۔ حضرت جناب یوسف نے کیا یار کتنے بھرا سو؟ اکھے اتنے ہن کتنے ہو؟ اتنے بابے کو لکھ رہ گیا وے۔ فرمایا جا کے بابے نو میرا سلام آکھیو تے کبھیو جناب مصر دا وزیر خوراک تہاڈا مرید ہے، کہندا نکے بھرا بنیامین نو لے آؤ، کڑک اور دیاں گا، وافر مقدار وچ خدمت کراں گا۔ لالچ لگائی، بھائی خوشی خوشی نل دوڑے، ابے نو جا کے ذکر کیتا، بنیامین نو لے کے آ گئے۔ بابے نے کیا جدو مصر وچ جاویو دروازے وچوں جوڑی جوڑی بن کے نکلیو، سارے بھرا نکل گئے، واری بنیامین دی آ گئی، کلا رہ گیا۔ اے سنیو گل بھراواں تو آئیے، اس وقت بنیامین کہندنے ہائے کدے اج میرا ماں جایا یوسف ہویا، اج کدے میرا بھرا ہویا۔ بھرا اے جے موقع تے یاد آنے نا، جس طرح میں بزرگاں ماں دسیا نا کہ گرائیاں نہیں تے بھرا سنگی گرائی کنڈی پیچھے اومن تا یاد نہیں۔ حضرت یوسف پاک نو پتا چلا، آپ نے فرمایا یار میرا نام بھی ابے یوسف رکھے ہے، چل جھٹ گھڑی مینوں ہی بھرا بنا لے۔ سجنا بھرا اپنے بن دینے بیگانے نہیں، آئے کدے اج میرے ابے یعقوب دا پتر ہویا، میری ماں جایا میرا یوسف ہویا، میرے سینے نال سینہ لاویا، میرے موڈے نال موڈا جوڑیا، اکھے کدے گل تیا سینے لگ جا۔ اوے سجنوں سنیو نا، بھرا دے سینے نال سینہ لگا، خون نے جوش ماریا تے بولن والا بول کے کہندے قال انک لانت یوسف۔ بنیامین آکھا کدھر برات نہ بڑا بچھڑیا ہویا۔ آپ نے کیا تینوں کیویں پتہ لگے؟ انہیں کیا سونیا تیرا جسا میرے جسے نہ لگے، تیرے وچوں مینوں وچھڑے ہوئے بھرا دی خوشبو آ گئی ہے۔ بھرا دی جوش ماریا کرو، سچا خون ہے تا۔ اگو بولن والا کہندے قال انا یوسف وہذا اخی۔ سچ پیا کہنا میں یوسف، میں ہی تیرا بھراواں۔ اکھے لالا جی ابا تیری جدائی وچ بڑا رویا بھی، رو رو کی اکھاں تے سفیدی آ گئی ہے، نظر چلی گئی ہے۔ سنیو حضرت یوسف پاک نے فرمایا او میری ابیرا غم نہ کر، میرا ابا بھی سچا وے، میں بھی سچا واں، میں انہاں پتراں وچوں نہیں ہاں او جڑے ماپیاں دیاں محنتاں روڑ چھوڑ دے نے۔ او جوانوں سنیو، فرمایا میرا ابا سچا وے، میں ابے دے رون دا مول پاواں گا۔ اکھے لالا جی تسی کی مول پاؤ گے؟ نظر تے چلی گئی ہے۔ رب دے پیغمبر نے فرمایا غم نہ کرنا، فکر نہ کرنا، اذهبوا بقمیصی ھذا فالقوہ علی وجہ ابیات بصیرا۔ قمیض اور جا کے میرے ابے یعقوب دی اکھاں تے رکھ دینا، بس قمیض لگن دی دیر ہوئے گی، گئی ہوئی نظر واپس آ جائے گی۔ ہائے اس دہاڑے یعقوب نبی نے تے خبراں غیب
سنائیاں اج پیارے سجنا ولو او مینو سرد ہواواں آیاں رونا دل دی میل گواوے تے نالے وچھڑے یار ملاوے اے قسم خدا دی رومن والا کدے بے مراد نہ جاوے پڑھیے لا الہ